رحیم۔ نہ مار۔ ماں، تیرا منہ تاں اڈیا ای رہ گیا۔ ہاں جی۔ ہاں؟ ہاں؟ پانی۔ پانی۔ اگے کی کہیا؟ اگے کی کہیا؟ پانی۔ کہیں، اگے تے کہیں امی۔ پانی۔ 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 نالے جی، اک تہاڈے نال گل کرنی سی۔ اک ساڈی بھین اے انڈیا توں، اوہنے کمنٹ کیتا سی کہ اگلے دن مینوں اک خواب آیا کہ تہاڈے بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردی آں سٹارٹ۔ ماشاءاللہ جی، صبح سب بھین بھراواں نوں مبارک۔ تے ماشاءاللہ فجر the time اے تے فجر the time we light چلے گئی تے لالٹین جیہڑی نا ہن بالی اس کر کے۔ تے ہن جیہڑے نا اماں جی وی وضو کر لیندے تے فیر نماز پڑھاں گے۔ لو جی، الحمدللہ آٹا گنھنا مینوں پے گیا جی اج، کیونکہ مقدس دی اج طبیعت نہیں سی صحیح تے مسجد وچوں آیا تے مینوں کہندی جی میری طبیعت نہیں صحیح تے آٹا گنھن والا تے تسی گنھنا۔ میں کہیا جی ٹھیک اے، یتیم تے مسکین فیر لگ گیا آٹا گنھن۔ تے چلو کوئی نہیں، ساری عمر ای کرنا ایہنے، چار دن کر لواں گے تے کی ہو جائے گا یار۔ ماشاءاللہ جی، دوپہر the time اے تے دوسرا نا لائٹ صبح دی گئی ہوئی اے تے ہن آئی اے۔ دیکھ لو، اذاناں ویلے تاں تہانوں دسیا سی نا لائٹ گئی اے، تے آئی کنے وجے؟ 1:30 وجے۔ اج جیہڑیاں نا وڈیاں لکڑاں جیہڑیاں چکیاں وا، کیونکہ ایہہ والا چلھا جیہڑا نا بالیا ای کافی دیر ای ہو گئی اے تے اج جیہڑا اسی کہیا کہ دھپ نکلے ماشاءاللہ، تے ہن نا اس چلھے نوں ای بالاں گے۔ لکڑاں جیہڑیاں نا انج مرنڈے طرح نا سکیاں پئیاں وا، تاں کر کے نا اگ جیہڑی نا سوہنی بلو گی۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، امی جان بوکر دینی شروع کر دتی اے جی، کیونکہ امی نے ایتھے سر واہیا، وال وول چھنڈائے۔ الحمدللہ جی، کل دے ساڈے آلو مٹر بنن لگے آ تے آ ہن دوپہر ٹائم جی اسی بنان لگے آں۔ کل مقدس دی طبیعت نہیں سی صحیح تے اج وی طبیعت کچھ ایویں ای اے۔ دوسرا صبح دی لائٹ نہیں سی ہیگی، جیہڑی وجہ توں ساڈا ہانڈی لیٹ ہو گئی، کیونکہ ناشتہ اسی صبح صبح کر لیا سی تے سالن دے ٹائم فیر لائٹ چلی گئی۔ ماشاءاللہ جی، اماں جی نے چارپائی پائی اے، نال حقہ رکھیا، حقہ کھچدے رہن۔ تے سین ایداں بنا دتا کہ جیویں گرمیاں ہوندیاں، فل گرمیاں اور سیکنڈ ٹائم، یعنی کہ پچھلے ٹائم the time ہوندا۔ تے ایداں ای گرمیاں چ اسی بہہ کے چلھے تے ہانڈی بنائی دی اے، جیویں اج بنا رہے آں سردیاں دے وچ دوپہر نوں۔ ادھے مٹر جی ماشاءاللہ میں ہانڈی دے وچ پا دتے تے ادھے مٹر جیہڑے میں رکھے آ تے اک اس واسطے رکھے، انشاءاللہ تہانوں شیئر کراں گے۔ تے فی الحال نا اینوں رکھ دینے، کیونکہ ایہدی ہجے استعمال نہیں کرنا۔ الحمدللہ جی، بھنی شنی سبزی وی سارا ہو گیا کم، تے ہن پانی پا دتا۔ صرف ہن جیہڑی نا شوربا پکے گا تے اس توں بعد جیہڑا دھنیا تے گرم مصالحہ چھڑکاں گے تے مزیدار سالن تیار۔ ماشاءاللہ جی، موسم ایداں دا نا، دھپ ایداں دی نکلدی رہوے نا کڑاکے دار، تے سمجھو کہ گرمیاں آئیاں تے گرمیاں والا ماحول بنیا ہویا۔ جدوں دی سردیاں شروع ہوئیاں نا، اسی دوپہر دے ٹائم نال ہانڈی نہیں بنائی اسی، یا تے رات نوں بنائی دی اے یا فیر صبح ساجرے ناشتے وچ۔ ناشتے تے گھٹ ای بنائی دی، رات نوں زیادہ بنائی دی۔ اج جیہڑا نا ایداں دا سین بنا کے نا دل بڑا خوش ہو گیا۔ اج ایداں لگ رہیا جیویں نا گرمی گرمی آ، موسم فل گرمیاں والا ہوندا تے ہوا ٹھنڈی ٹھنڈی چلدی نا تے سوہنی لگدی۔ میری دھی، میں ایتھے رکھن بھئی سک جاسے۔ میری دھی، میں نا پھیرنی آں تے پھیر کے تے مڑ میں دھو کے رکھنی آں، ایویں کدی نہیں رکھے۔ لو جی، مقدس جیہڑی اے ہانڈی رکھ کے اٹھ گئی تے اگ وی ساڈی بجھی پئی اے، ویکھو بالکل۔ مقدس! ہاں جی۔ کدھر ہیں؟ ادھر کی کردی ہیں؟ ہانڈی میں سارا کچھ کر دتا، ہن صرف اتے نا پکن دی دیر آ تے اگ جیہڑی بالنی تسی۔ اچھا۔ ہن اوکھا ہوندا وا اگ بالن۔ چلو کوئی نہیں، میں اگ اگ بال لینا۔ آہ ڈبے۔ اے لے۔ امی، میں بس گیا، ہانڈی پکان لگا، تھوڑی جیہی دیر رہ گئی تے فیر تہاڈی دوائی لے آؤنا۔ لو جی، امی جان منگ رہے کپڑے دھون والا سوٹا، اج وچاریاں کپڑیاں دی خیر نہیں ہیگی۔ لو امی، کپڑیاں وچاریاں دی لگدا اج خیر نہیں ہیگی، ہیں؟ ہاں۔ اج کپڑیاں نوں وچاریاں نوں سوٹے پینے۔ مقدس، اذاناں وی شروع ہو گئیاں تے میں ہن چلیاں تے 2 منٹ تے ہانڈی تے آ جا۔ ماشاءاللہ جی، سالن جیہڑا نا سمجھو تیار ہو گیا۔ اک واری نا ویسے چیک کر لئیے، کیونکہ لگ تاں مزے دا پیا وا۔ صرف ایہہ چیک کرنا کچا کہ پکا۔ آلو زیادہ کڈھے آ۔ ایتکی جیہڑے آلو آ نا، چھلے بغیر بنائے آ، کیونکہ ایہدی چھلکا بالکل پتلی جیہی ہوندی اے نا، تے جدوں پکدا نا سالن تے اودوں مزیدار بہت لگدا۔ مینوں چیک کروا، آ پھڑا ہور۔ گل گیا آلو؟ ہیں؟ ہاں جی۔ ذائقہ وی ہے کہ کوئی نہیں؟ صحیح، زبردست۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہائے ہائے، کیا بات ہے! خوشبو بڑی پیاری آ رہی ہے، یقین۔ مٹر وی وچ پاؤ، شورا وی پاؤ گے نا۔ اچھا۔ فیر زیادہ مزہ آئے۔ پہلے ایہہ تاں چیک کر لئیے، گرم تاں نہیں، کتے منہ سڑ جاوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چھلکے نا، اوہ بہت مزیدار ہے۔ آلو تاں جی گل گئے، مٹر دیکھ لئیے ہن۔ اک اک چیز وکھری وکھری چیک کرنی۔ مٹر۔ مٹر جیہڑے نا، تھوڑے جیہے ہارڈ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، ہانڈی جیہڑی ساڈی تیار ہو گئی۔ ایہہ اگ جیہڑی ہے نا، ہن کولے جیہڑے موٹے موٹے ہیگے، ایہہ سیکن نوں کم آنے۔ کڑھی تے ماشاءاللہ بن گئی اے، تے جیہڑا گجریلا جدن دا بنایا سی، اودن اک دن کھادا وا تے بس اج کھادا وا۔ تے اج دل کیتا تھوڑا جیہا، پر ایہدے وچ ایہہ سارا میں نہیں کھانا ہیگا، تھوڑا جیہا میں کھانا وا، باقی عمران نے کھانا۔ گرم نا زیادہ کر لیا میں۔ ماشاءاللہ جی، ہن ساڈا ہو گیا جی کھانا کھان the time, دوپہر دے کھانے دا۔ تے سالن ساڈا تیار ہو گیا وا تے ماشاءاللہ ہن گرما گرم روٹی وی آ گئی اے۔ تے اماں جی سانوں چارپائی تے نظر آ رہے ہونے آ۔ ایہہ دیکھو ماشاءاللہ جی، اماں جی وی آ گئے۔ اماں جی، بھکھ لگی اے نا؟ ہاں۔ اج دوپہر دا کھانا مزیدار ہو گیا نا؟ بڑا۔ جوسی جوسی سالن آ گیا۔ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ امی، آلو کھانے؟ نہیں، بس کر آلوآں دی۔ تن ای بڑے۔ شوربا پا دیا؟ مٹر کر دیا؟ ہن مٹر کیویں لبھا وچوں؟ ٹبی مار لاں وچ؟ آ وچ پے تے گئے پر۔ غوطہ لا لینا، فیر لبھ جان گے۔ چل بس۔ چل۔ پانی وی دے۔ پانی وی دینے آں۔ اج تاں ماں بڑی خوش اے آلو مٹر دا سالن دیکھ کے، ہیں؟ ایہہ نیانے کردے جیویں تسی کیتا ماں۔ دی برکت الرحمن الرحیم۔ بسم اللہ دی برکت الرحمن الرحیم۔ نہ مار۔ ماں، تیرا منہ تاں اڈیا ہی رہ گیا۔ اسیں تے کرن لگے جی بسم اللہ۔ تے جیہڑے جیہڑے بھین بھرا نے کھانا کھانا اے نا دوپہر دا، تے آ جاؤ، مزیدار کھانا تیار ہویا وا، تندور دیاں روٹیاں تے آلو مٹر دا سالن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سالن وی بہت مزیدار بنیا۔ اسیں جیہڑی اے نا لال مرچ اگے استعمال کردے سی، ہن نہیں کردے ہیگے میری وجہ توں۔ کالی مرچ، نمک تے ہلدی، اسیں ایہہ تن مصالحے پائے بس۔ نال سبز مرچ، لہسن، ادرک۔ اوہ تے پیندے ہی پیندے ہن۔ ہاں۔ ہاں جی۔ ہاں؟ ہاں؟ پانی۔ آنی۔ اگے کی کہیا؟ اگے کی کہیا؟ آنی۔ کہیں اگے تے کہیں امی۔ پانی۔ آنی۔ آنی۔ نالے جی، اک تہاڈے نال گل کرنی سی۔ اک ساڈی بھین اے انڈیا توں، اوہنے کمنٹ کیتا سی کہ اگلے دن مینوں اک خواب آیا کہ تہاڈے گھر بچہ بچی ہویا وا تے میں تہاڈے گھر آں تے بڑی خوش آں تے بڑا مینوں اچھا لگ رہیا اے۔ تے میں اس بھین دا جی کمنٹ دے وچ شکریہ ادا کیتا کہ بہت شکریہ سسٹر، تہاڈی محبت، اللہ پاک تہانوں سلامت رکھے، عزتاں نوازے۔ آمین۔ تے ساری بھیناں دا بہت جی شکریہ، جیہڑیاں بھیناں سانوں کمنٹ بڑے اچھے اچھے کردیاں۔ الحمدللہ جی، کھانا شانا کھا لیا تے اماں جی ہن فیر چلے گئے کپڑے دھون واسطے۔ تے اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے ہی اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈا چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی the بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔